کوئی وڈیرا جیہا بابا سی تے اوہدی ڈیرے رہائش ہووے۔ بوہے دے اگے باہر بیری دا درخت سی، بابے نے اوہدے تھلے دنے وی ستیا رہنا تے رات وی ستیا رہنا کرنا تے اپنی واہی ووہی دا کرنا۔ اوتھے اک بھکھ ماردا گدڑ آ گیا، بیراں دی موسم سی، اوہ بیر پیا کھاوے تے بیر نہ لبھن تے گٹکاں ای چک چک کھائی جاوے۔ بابے نوں خدا ترسی آئی، اوہنے ویکھیا روٹیاں بچیاں پئیاں سن، اوہنے دو روٹیاں چک کے گدڑ نوں پا تیاں، گدڑ نے روٹیاں کھا لئیاں۔ گدڑ ہن اوسے کم تے لگ گیا بئی ڈیلی شام نوں گدڑ نے آؤنا، دو روٹیاں کھانیاں۔ گدڑ کھرک کھرک دا مریا سی، بھکھ مریا سی، بیماریاں ولیا سی۔ گدڑ تندرست ہو گیا جدوں روٹی رج کے لبھن لگ پئی، گدڑ جیہڑا ٹیٹنے مارن لگ پیا۔ گل کاہدی بئی اک دن آ گیا تے گدڑ بابے نوں آہندا، میری پوچھل پھڑ تے تینوں میں کھچنا ویں۔ بابے نے آکھیا، میں اینے جوگا کوئی نہیں۔ گدڑ نے نا اکھاں کڈھیاں۔ بابے پوچھل پھڑ لئی۔ ایسے طرح گدڑ نے نا ڈیلی آن کے تے بابے نوں پوچھل پھڑا کے تے آپ اگے نسنا بھجنا تے بابے دے گوڈے گیڈے چھلے جانے تے جے بابے نہ پھڑنی تے گدڑ نے اگوں ویرنا۔ نالے روٹیاں کھانیاں، نالے بابے نوں دھرونا تے نالے مستی کر کے ٹر جانا کرنا۔ اوہ ایسے طرح بابے جی دا کوئی پروہنا سی، کتے گیا تے منڈا، تے اوہ واپس آیا۔ اوہنے آکھیا، ابا جی کی ہویا وے؟ اوہنے آکھیا، پترا انج انج گدڑ ہے تے اوہ مینوں تنگ کردا روز۔ اوہنے آکھیا بئی تسی ابا گھر سونا تے باہر میں سوواں گا بیری تھلے، تے آؤن دیو گدڑ نوں۔ دو روٹیاں اوہنے کول رکھ لئیاں، پیو دے کپڑے پھڑ لئے تے جیہڑی اک چنگی جیہی ڈانگ کچھ چ لے لئی۔ اوہ انج ای کیتا، گدڑ آیا، اوہنے روٹی کھادی، اوہنے کہیا، بابا اٹھ تے میری پوچھل پھڑ۔ اوہنے آکھیا بئی گل ایہہ بئی میں پھڑ لینا پوچھل، مینوں سدھا ہو لین دے۔ سدھا ہویا، پوچھل پھڑی، ڈانگ جیہڑی سی اوہ کچھ چوں کڈھ لئی۔ ہن جدوں گدڑ ماریا ٹرے تے پچھوں وکھی دے وچ پھانڈویاں دو ڈانگاں سٹے کرے۔ گدڑ دا جو کجھ وی سی اندر کھادا پیتا سارا ای نکل گیا۔ جدوں اوہنے پوچھل چھڈ دتی تے کئی سال گدڑ پرت کے لنگھ گئے تے واپس کوئی نہ آیا۔ ایسے طرح وقتی طور تے کئی بندے ماڑا سمجھ کے کسے نوں بڑا دبن دی کوشش کردے نیں، دبدے وی نیں۔ پر میں نا ہر بندے نوں ماڑا سمجھ کے نہ دبیا کرو۔ ایسے طرح کسے دا کسے دے پچھے کجھ نہ کجھ ہوندا وے۔ جے کتے اوہدے ہتھیں آ گئے تے پرت کے ساری زندگی تساں اودھر نوں منہ وی نہیں کرنا۔